احسان کیتا ہے فرمایا لوگوں میں امام الانبیاء نو بھیج دیتا ہے میں امام الاتقیاء نو بھیج دیتا ہے میں امام منافی دنیا نو بھیج دیتا ہے میں اپنے حبیب خدا نو بھیج دیتا ہے میں اپنے لاڈلے پیغمبر نو بھیج دیتا ہے میرا لاڈلا نبی آ گیا ہے اے امت محمدیہ تے احسان ہے ویسے تو اللہ پاک نے قرآن بھی کتاب بھی سب تو اللہ عطا کیتی ہے تے امت محمدیہ نو عطا کیتی ہے دناں وچوں دن جمعے دا او بھی اللہ پاک نے سب تو اعلی عطا کیتا ہے مہینیاں وچوں مہینہ رمضان المبارک دا او بھی اللہ پاک نے سب تو اعلی عطا کیتا ہے تے قدر جی راتاں وچوں رات لیلۃ القدر دی اللہ نے او بھی سب تو اعلی عطا کیتی ہے تے میرے آقا پاک دی آمد ہوئی ہے صبح دا وقت ہے میرے آقا پاک دی پیدائش ہوئی ہے تے ماں جی آمنہ فرمان دیا نے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیدائش ہوئی ہے مینوں ذرہ برابر بھی تکلیف نہیں آئی مینوں ذرہ برابر بھی دکھ نہیں آیا تے نبی پاک آئے نے سورج چڑھن دا ٹائم ہے ادھروں سورج او چڑھ کے آئے جنہ سورج جڑا شرک نو ختم کر دے گا جڑا شرک دے اندھیرے مٹا دے گا جڑا ظلمت دے اندھیرے مٹا دے گا جڑا ظلم نو مکا دے گا اج محمد مصطفیٰ آئے نے تے ٹھنڈیاں لہراں چل پیاں نے اج محمد مصطفیٰ آئے نے جدوں نبی پاک دی انج کر کے پیدائش ہوئی ہے نا مکہ پاک دے اندر انج سارے عبد المطلب دے گھر اندر بخار آئی ہے خوشیاں دی بغار لوٹ گئی ہے عبد المطلب نے اپنے پوتے نو نال لے آئے انج کر کے طواف کروایا ہے بیت اللہ دا ساتواں دن آ گیا عقیقے دے وقت آ گئے نے انج کر کے سارا خاندان اکٹھا ہو گیا ہے ساری گلاں پہ کر دینے کہندے نے یار بڑا ہی سونا بچہ ہے اسی اج تک اتنا سونا بچہ نہیں ویکھیا ویسے تے چچا ابو لاغا بھی بڑا خوبصورت ہے ویسے تے عرب اندر اور بھی بڑے خوبصورت نے ایک خاندان ہی سونے آندائے لیکن دے جیسا خوبصورت اسی نہیں ویکھیا کدی چچا ادھروں دادا عبد المطلب تعریف کر دائے کدی کوئی اور تعریف کر دائے تینج آسمان تو آواز ہوندی ہے کہے جبریل میلندے چڑھ دے تے ڈھونڈے جگ ترتیلا محمد جیان سونا ڈٹھا محمد جیان سونا ڈٹھا نہ ہاشم جیا قبیلہ تے میں بات مختصر کرانگا ادھروں تائیاں بچے لین واسطے شہراں چ آ جاندیاں بچے پنڈاں چ جاندے تاکہ انہاں دی جڑائے اچھی پرورش ہو سکے اچھی جڑائے آب و ہوا مل سکے تے دائیاں آندیاں نے یتیم ویکھ کے چھڈ جاندیاں نے دائیاں آندیاں نے پتہ چلدا اے اے دا باپ عبداللہ تے پہلی دنیا تو چلا گیا ہے اے دا باپ تے پہلی وفات پا گیا ہے تے قدر جی لالچ بھی تے دنیا تے آمنا تے ایک دائی غلیمہ سادھیا آئی ہے انہیں کر کے نا جدو دائی نے پدے کیا نا سارے بچے لے کے دائیاں چلیاں گئیاں نے ایک کوئی بچہ بچے آئے دائی غلیمہ کلو ماڑی جی دی جڑی ڈاچی ہے انج لنگڑا کے تے انج گولی آہستہ چال دیئے سب تو بعد میں چاہیے تے سیدھی نبی پاک دے دروازے تے آئیے انہیں جدو اندر گئیے باہر اپنے خامد نہ لا کے مشورہ کیتا ہے بچہ بڑا پیارا ہے لیکن باپ سر تے موجود کوئی نہیں تے میں پیغام دوانگا اوے سیال کوٹیا یتیماں نال پیار کریا کر مسکیناں نال پیار کریا کر جڑا یتیماں نال پیار کردا ہے میرا اللہ او دے نال پیار کردا ہے جڑا یتیماں نال پیار کردا ہے کل قیامت مصطفیٰ دا ساتھ نصیب ہو جائے گا جیڑا
یتیماں نال پیار کردا ہے اودے تے اجر دیاں کیا باتاں نے تے قدر جی یتیماں نال پیار کریا کر تے دائی غلیم سادیاں نے انج کر کے بچے نو اٹھا لیا ہے اپنی ڈاچی تے بٹھا لیا ہے او لاغر تے کمزور ڈاچی او دیاں توڑاں ود گئیاں نے او دیاں صحت یابیاں ود گئیاں نے ود دیاں کیوں نہ اے تے رحمت للعالمین بہ گیا ہے ود دیاں کیوں نہ اے تے سراج منیرہ بہ گیا ہے ود دیاں کیوں نہ اے تے مبشرا و نذیرہ بہ گیا ہے ود دیاں کیوں نہ خلق عظیم والا بہ گیا ہے ود دیاں کیوں نہ فبما رحمت من اللہ لنتلہم دا پیکر بہ گیا ہے ود دیاں کیوں نہ مزمل دی کملی والا بہ گیا ہے ود دیاں کیوں نہ مدثر دیاں چادر اوڑھن والا بہ گیا ہے ڈاچی دیاں سپیٹاں لگ گئیاں نے سب رو کراس کر دی جا رہی ہے تے سارے پوچھ دینے حلیمہ کی گالے تو جڑائے سواری بدلیو یا کی تائے تے بول کے کہندی ہے حلیمہ سواری نہیں بدلی سوار بدل گیا ہے سواری نہیں بدلی کی بدلے آئے سوار بدل گیا ہے تے ڈاچیاں بول کے کہندیاں نے سانو تاسنی غلیمہ ڈاچی کیوں نہیں روک دی جی میں روکنی ہے اویں جاندی پیر پٹ دی اوے دس کیڑے خابی نو تو بٹھائی جانی ہے کیوں انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ان کر کے کار اندر لے گئی ہے دائی غلیم سادیا ایک اور بھی بچائے پہلے غلیمہ کلوں ایک بچے نو دودھ نہیں پلایا جاندہ وہ بھی کمزور جی آئے تے دودھ بھی اتنا زیادہ نہیں آمدہ جتوں مصطفیٰ علیہ السلام نے اپنا چہرہ مبارک چھاتی دے لگایا ہے تے اللہ نے فراوانیاں کر دیتیاں نے اللہ نے برکتاں کر دیتیاں نے دائی غلیمہ کہندی ہے ساڑھے گھر اندر ایک سکی کھجور ہے تے وہ کھجور بھی غریق ہو گئی ہے اللہ نے انہوں بھی پھل لگا دیتا ہے ویخ آمد مصطفیٰ دے برکات ویخنا انشاءاللہ میں برکات مصطفیٰ دے الگ تو ایک جمعہ عرض کرانگا لیکن جڑی بات میں عرض کر رہے ہیں نبی پاک آئے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد نال کارم در جڑیاں کمزور بکریاں دودھ نہیں دین دیاں دودھ دیاں فراوانیاں کر دیتیاں نے ہر پاسے بخاراں بخاراں ایک کون آیا جدے آیا بخاراں مسکرا پئیا کھلے نے پھول لتے کلیاں بخاراں مسکرا پئیا اے میرے آقا دی آمد ہوئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت جی نبی پاک نو نال لے کے دائی غلیم سادیاں بکریاں چران واسطے جان دیئے تے ناتے دوسرے چرواگے کہندے نے جتوں محمد مصطفیٰ نو لے کے ننگ دیئے او تو بکریاں چرایا کرو او تے اللہ زیادہ پھل پھول لگا دیندائے ویخ برکات مصطفیٰ ویخ برکات مصطفیٰ تے ایتھے میں انشاءاللہ آج جڑا 2-4 منٹ دیئے تے لوری بھی سنانی ہے میارے بھائی رانا عمر صاحب تے ملک فیصل صاحب نے اسپیشل فرمائش کی تھی کہ دیم دی لوری شیما جھولا جلا کے دیم دی لوری شیما جھولا جلا کے جھولا جلام دی نالے منگ دی دعاواں اللہ دے نام لکھ دے میریاں ساواں بینا جلاون جھولے ویرے نے ساج دے بینا نو ویر کنے چنگے نے لگ دے اللہ جیڑی
میاں بہنا ویراں تو ترسیاں شیما دلوری سن کے اکھاں نے برسیاں اللہ نانو ویرے دیوی فضل فرما کے دیندی لوری شیما جھولا جلا کے یا ربی ابقی لنا یا ربی ابقی لنا محمد محمد فرما کے دیندی لوری شیما حضرت جی کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دائیاں دا کنٹریکٹ 2 سال دا تے دائیاں 2 سال بعد بچیاں نو چھڈاں دیاں شکر ٹائم پورا ہویا دائی غلیمہ آئیے 2 سال مکمل ہوئے نے تے ماں جی آمنہ نو عرض کر دیے آکے انہوں نے کیا ہے کہ منو بچہ تھوڑی دیر واسطے اور دے دیتا جائے 2 سال دا کنٹریکٹ اور کر لیا جائے میرا دل نہیں لگے گا میرے کار دی بغار مک جائے گی انہوں کے حجم دے محمد مصطفیٰ تے آئیے ذرا بات کے چلاواں فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لوگوں اللہ نے احسان کیتا ہے اللہ جی نبی تے اور بھی بڑے آئے نے اے کنج دا احسان ہے فرمایا قرآن پڑھو ذرا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ نبی تے غور بھی بڑے آئے نے لیکن خاتم النبیین آیا ہے نبی تے غور بھی بڑے آئے نے لیکن نبی ختم نبوت دا پیکر بن کے آیا ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما ختم نبوت والا آیا ہے نبی تے غور بھی بڑے آئے نے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین رحمت للعالمین بن کے آیا ہے نبی تے غور بھی بڑے آئے نے لیکن نبی آیا ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا نبی تے غور بھی بڑے آئے نے پہلے نبی رحمت للعالمین بن کے آیا ہے نبی تے غور بھی بڑے آئے نے پہلے سراج منیرہ بن کے آیا ہے نبی تے غور بھی بڑے آئے نے لیکن خاتم النبیین بن کے آیا ہے نبی تے غور بھی بڑے آئے نے لیکن حبیب خدا بن کے آیا ہے نبی تے غور بھی بڑے آئے نے والذی ارسل رسولہ بالہدی
दीन लहक। ए नबी आया है हदायत मंबा ते पैकर बन के आया है। नबी ते होर भी बड़े आए ने लेकिन ए नबी लाडला बन के आया है। ए साकी कौसर बन के आया है। ए मेरा नबी आया है ते शाफे महशर बन के आया है। शाफे महशर बन के आया है। अल्लाह फरमाते ने मैं एहसान कीता है ते एहसान भी ऐसा है जिदा कोई जोड़ भी नहीं ते तोड़ भी नहीं। ऐसा एहसान कीता है ते ए एहसान अल्लाह जी कीता किवें? अल्लाह जी एदी वजह की बनी है? फरमाया थोड़ा जिहा पीछे चले जाओ। नबी इब्राहीम अलैहिस्सलाम ते नबी इब्राहीम दे बेटे इस्माइल अलैहिस्सलाम इंज करके ना बैतुल्ला नु तमीर पे कर देने। बाप मिस्त्री है ते बेटा मजदूर है। ना इंज दा मिस्त्री वेखेगा ते ना इंज दा मजदूर वेखेगा। जिन्ना ने अपनी मजदूरियां अल्लाह पाक कोलों लैनियां ने ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम इधरों बैतुल्ला जेड़ा है तमीरा तो दियां जारी ने ते नाल दुआवां अल्लाह पाक कोलों कर देने। रब्बना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। अल्लाह नबी साढ़े तो बाद कोई ऐसा वारस भेज दे जेड़ा लोगां नू कुरान दियां तिलावतां सुनाए, जेड़ा लोगां नू पाक करे, जेड़ा लोगां नू गुनाहां तो दूर करे, जेड़ा लोगां नू रब दे करीब लेके आए। अल्लाह कोई ऐसा नबी कोई ऐसा एदा वारिस भेज दे। फिर अल्लाह ने दुआवां कबूल कीतियां ते फिर अल्लाह ने भेजिया मुहम्मदुर रसूलुल्लाह। फिर अल्लाह ने दुआ कबूल कीती भेजिया। फिर जदों मुस्तफा अलैहि सलाम दी जिदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद होई है आप आए ने ते मेरे आका पाक कुछ मकासद लेके आए ने। खुदारा बड़ी तवज्जो तलब बात है, एक एक लफ्ज नोट करके ले जाया जे। मैं पैगाम देना जश्न मुस्तफा नहीं मिशन मुस्तफा वाला, क्योंकि जिस्म दा लफ्ज इस्लाम अंदर नहीं जे मिलदा। ना मेरे सिद्दीक तो जश्न मिलेगा ना मेरे फरूक तो जश्न मिलेगा। ओ भाई जान मैं कोई देवबंदी बरेलवी ते अहले हदीस दे फिरका फिरियत की बात नहीं कर रहा, मैं तो हक की बात कर रहा जे। ए मिंबर मेरे वास्ते आजमाइश है, मैं हक गल करांगा, मैं छुपा के बात नहीं करांगा। अहले सुन्नत आए हो तावी आना मुबारक होए, देवबंद आए हो तावी आना मुबारक होए, आलत शैयो आए हो तावी आना मुबारक होए। लेकिन बात याद रखिया जे तीनों ही है जड़ा मुस्तफा तो चल के आया है, तीनों ही है जड़ा आप दी वफात तो कबल मुकम्मल हो गया है। अली यौम अकमल तु लकुम दीनकुम व अतमम तो अलैकुम नेमती व रज़ीतु लकुमुल इस्लाम मदीना। तीनों है जड़ा पूरा हो गया है, मेरे आका ते मुकम्मल हो गया है। ते जेड़ा मेरे आका ते दीन मुकम्मल होया है ओदे अंदर कोई जश्न नहीं जे, ओदे अंदर मेरे आका मिशम दे के गए ने। आखोगे गाफर जी केड़े मिशम दी गल कर रहे हो? हाँ मैं अर्ज करांगा, नबी पाक आए ने ते बैतुल्ला बुत्तां नाल भरिया पिया है। मेरे आका दा मिशन वेख जरा, मेरे आका ने सारे बुत तड़वा के ते बाहर निकलवा दिते ने, बुत्तां तो बैतुल्ला नु पाक कीता है। ते फिर हजरत अली उल मुर्तदा रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक ने हुक्म दे दिता है जा
नाली निकल जा, कोई कबर भी तेरे एक गिठ या 1.5 गिठ तो उच्ची नजर आउंदी है ओनू गिरा दे, पक्की नजर आउंदी है गिरा दे, कोई दरबार नजर आउंदा है ओनू गिरा दे, कबर मट्टी दी बना दे ते 1 गिठ दे बराबर बना दे। हजरत अली मुर्तदा निकले ने, फातिह खैबर निकले ने, शेर खुदा निकले ने, मौला अली निकले ने। इंज करके जाके ना सारे दरबार मदार बराबर कबरां बना दितियां ने। ए मिशने मुस्तफा है, नाले ऐलान कर दिता लोगों ला इलाहा इल्लल्लाह, अल्लाह तो इलावा कोई मुश्किल कुशा नहीं जे, अल्लाह तो इलावा कोई हाजत रवा नहीं जे। करन प्यार नबी पाक नाल, छोड़ मज़ारां ते तेगां चढ़ाणियां, करन न प्यार नबी पाक नाल, छोड़ मज़ारां ते जाके मन्नतां मंगना, करन न नबी पाक नाल प्यार। ऐ मिशन है मेरे आका पाक दा ते अदर जी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा। मैं तो के तौहीद ते अल्हम्दुलिल्लाह मैं 3 जुमे अर्ज कर चुके हूं, हुण मैं तौहीद दी लंबी बात नहीं करांगा। आ सेकंड मिशन नबी पाक दा की है, पढ़िया करना कुरान, फरमाया यतलू अलैहिम आयातिका, लोगां नू कुरान पढ़ के सुनाएगा। मैं नहीं कहंदा मैं हक ते हां, मैं नहीं कहंदा फलाना झूठा है। जा चक्कर लगा पूरे पाकिस्तान दे जलसियां च जा, पूरे पाकिस्तान दियां मजालिस च जा, पूरे पाकिस्तान दियां मुखाफल च जा, जा जा के चक्कर लगा के आ। तेरे शहर सियालकोट अंदर बड़े बड़े अलामे फिरदे ने, जाओ ना पीछे खुतबा पढ़ के आ, हर मसलक दा चक्कर लगा। जिस जुम्मे दे विचों काल अल्लाह काल रसूल दी आवाज आए, समझ मिशने मुस्तफा है। जितों कुरान दी आवाज आए, मैं हुण तक 15 आयात कुरान दियां पढ़ियां ने, इंशाअल्लाह इन्नियां को होर पढ़ दियांगा, हर जुम्मे अंदर इन्नियां क पढ़ देना वा अल्लाह दी रहमत नाल। ओए जे काल अल्लाह इथों तलावत हुंदा है, समझ मिशने मुस्तफा है, समझे हक ते वे यही दिन खकाए, यही दिन खाके। और अल्लाह दी रहमत दे नाल मैं खड़ा जे तेरे सामने मिंबर ते खड़ा वा, जुम्मे तो बाद भी तेरे सामने मौजूद आ मेरा बाजू पकड़ कह मैनू खाफा जी फुला बिदत पे कर दे हो, मैं ना छोड़ा ते मैं मुसलमान नहीं। तू कह खाफा जी फुला गलत काम कर रहे हो, इन्हां लोगां नू दसो, मैं ना दसां ते मैं तेरा मुजरम हां। जा अपनी जाके उन्हां लोगां विच भी जाके कहे तुसी फुला बिदत पे करदे हो, तेरे ते कह वापी हो गया है, लगदा मसलक चेंज कर गया है। ना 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 वीरा, मिशने मुस्तफा मिल के बखार पैदा करो, जश्ने मुस्तफा नहीं किए मिशने मुस्तफा। हजरत मिशन भुला बैठे हैं। नबी पाक ने कुरान पढ़ पढ़ के दसिया, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कुरान पढ़ पढ़ के सुनाया। इन्नमा गर्रम अलैकुमुल मैतत वद्दम वलहमल खिंजीर वमा उहिल्ला बिही लिगैरिल्लाह। हलाल हराम जो फर्क दसिया है मुस्तफा अलैहि सलाम ने। वला तकरबु ज़िना इन्नहु कान फाहिशा वसा सबीला। ज़िना दे करीब भी नहीं जाना। नबी पाक ने कुरान पढ़ के दसिया है, फहाशी तो बचना है, कुरान पढ़ के दसिया है। सीधा रास्ता केड़ा है, कुरान पढ़ के दसिया है। वसा सबीला, पूरा रास्ता केड़ा है, कुरान पढ़ के दसिया है। तू क्यों नहीं पढ़दा? अल्लाह दे नबी ने कुरान पढ़ के दसिया है। फरमाया तबारकल्लज़ी नज़्ज़लल फुरकाना अला अब्दिही लियकून लिल आलमीन नज़ीरा।
اے فرقان پڑھی ہے تے آقا نے فرق کر دیتا ہے، اے فرق کرنے والی کتاب ہے، شرک تے بدعت چ فرق کر دیے، شرک تے توحید چ فرق کر دیے، سنت تے بدعت چ فرق کر دیے، سچیاں تے جھوٹیاں چ فرق کر دیے، حق والیاں تے باطل والیاں چ فرق کرنے والی کتاب ہے کیڑی ہے؟ اور نظر آندا جے کیڑی ہے؟ قرآن پاک، قرآن پاک یتلو علیہم آیاتی کا مشن مصطفیٰ، مشن مصطفیٰ یتلو علیہم آیاتی کا، فرمایا فخاشی دے قریب نہیں جانا، تو نبی پاک دا جشم دا نام لے کے بازاراں چ ماواں بہناں نو نکالے، دس کیڑا دین ہے تو مشن دا نام جشن دا نام لے کے بازاراں دے اندر ایمانداری نال دسو نا یار تسی مسلمان بیٹھے ہو، میں ایک اسلام تے مسلمان دے ناتے گل کر رہے ہو، کیڑا کیڑا گناہ ہے، کیڑا شرمندگی والا کام ہے جڑا نبی پاک دے جشن دا نام لے کے میلاد النبی دا نام لے کے نہیں کیتا گیا؟ استغفر اللہ معاذ اللہ، کیک دے اوتے لکھیا گیا ہے جشن میلاد النبی، پھر نبی تے چوریاں چلائیاں گئیاں نے جدے تے پیارا علی پیارا عمر انج کر کے مٹا نہیں سکیا، صلح حدیبیہ دے موقع تے مشرک کہن لگے نے اے جڑا نبی نال لکھیا اینو مٹاؤ، جے نبی لکھ دیتا تے پیچھے رسول لکھ دیتا تے پیچھے گل کیڑی رہ گئی، بحث کیڑی رہ گئی، اسی نہیں مانتے، تے نبی پاک نے فرمایا علی مٹا دے، عمر مٹا دے، فرمایا آقا جی ساڈی جرت نہیں اسی مٹا دئیے، اوے بدبختا تو چھریاں کیویں چلانا ہے، تو کیویں کیڑی محبت کر رہا ہے، جشن مصطفیٰ دا نام لے کے میلاد النبی دا نام لے کے کنجر نچائے گئے نے، ڈسکو پروگرام کیتے گئے نے، جاؤ میڈیا اٹھاؤ ہر چیز مل جائے گی، اے کیڑا پیار ہے، اے کیڑی محبت ہے، اے تو نبی پاک کی دشمنیاں مول لے رہا ہے۔ حضرت جی بات بڑی توجہ طلب ہے، نبی پاک دے میلاد دا نام لے کے او پاکیزہ روزہ رسول، او نبی پاک دا روزہ، او برکت والا، عزت والا، شان والا، مقام والا، انہوں گٹران تے بنا کے رکھیا گیا، انہوں پانا پاک جگہ تے رکھیا گیا، اوہ مل کے بولو میرے آقا دا روزہ نہ پاک جگہ تے بن سکتا، میرے آقا دے روزے دا مثل بھی بن سکتا، بنان والا گستاخ ہے، بنان والا یہ محبت نہیں ہے، گستاخی ہے۔ تو مصطفیٰ دا روزہ بازاراں چ کمانا ہے، روزہ کا دی علامت ہے، مصطفیٰ دی قبر دی وفات دی منا کی رہا ہے، میلاد کی منا رہا ہے، منا کی رہا ہے، ایک تو گونگے ہی بڑے ہو کی منا رہا ہے، میلاد منا رہا ہے، چکی نال قبر دی نشانی پھردا ہے، منا میلاد رہا ہے، چکی نال قبر دی علامت پھردا ہے، اس تو وڈی بات اگلی کوئی ہو سکتی ہے؟ حضرت جی میں پیغام دواں گا آ جا سنت مصطفیٰ والا جاؤ، ہن میں اگلی بات کراں گا، اے میرا فرض ہے اللہ دی رحمت نال، مینوں پتہ ہے اتنی سخت بات کرم دا خمیازہ بھگتنا پیندا ہے، تسی سن کے گھر چلے جاندے ہو، اے ساری مشکلات علماء تے ہوندیاں نے، لیکن انشاءاللہ اللہ دی رحمت نال اے دیاں مزدوریاں بھی اللہ دے گا، اے دا مول بھی اللہ ہی پائے گا، اے دا اجر بھی اللہ دینا ہے انشاءاللہ۔ جب تک زندہ حق دی بات کرتے رہاں گے، جے کسے دی دل آزاری ہے تے میں معذرت خواہاں، او بھائی جان، اوے ویریو، اوے میرے پراؤ، اللہ جاندا جے مینوں کوئی دشمنی نہیں جے میلاد والیاں نال، مینوں کوئی دشمنی نہیں جے جشن منان والیاں نال، مینوں کوئی دشمنی نہیں جے 70ویں تے 40ویں کرن والیاں نال، لیکن مینوں ڈر لگدا ہے، مینوں خوف آندا ہے کل قیامت دا دن
پاک ہوئے سورج سوانے دیتے آ جائے لوگ پسینے چگوتا دا نوڑ ادھروں تو ختم بھی لے کے جائے 40ویں بھی لے کے جائے 7ویں تے بھی لکھاں لگا کے جائے ملاد دے نام تے لکھاں لگا کے جائے لکھاں بازار سجا کے جائے لکھاں روزے بنا کے جائے لکھاں جلوس نکال کے جائے ادھروں اعلان ہو جائے عاملۃ ناصبہ تسلا نارن غامیہ تسلا نارن غامیہ تیری ساری زندگی دی جمع پونجی اللہ ایک پل چی ضائع کر دے دس کی فائدہ ہے خدارا آج نوٹ کر آج تحقیق کر آج سمجھ تو ویر میرا کی فائدہ ہے جدو تو نبی پاک نے خوست جان لگے درمیان جتے بار خائل ہو جائے تے سخ کن لمن گئی یار آبادی دفع ہو جاؤ دفع ہو جاؤ دفع ہو جاؤ کر کے ددکار دیتا جائے میرا نبی توانو اپنی امتی کہہ کے شرمندہ نہ ہو جائے سیال کوٹیا اے درد دل نال پیغام دے رہا جے خدارا تحقیق کرو بدعت وال نہ جاؤ کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی جہنم دا رستہ ہے خدا رائے نہ رستیاں تو بعد آ جاؤ کی بنے گا جدو تینوں خوجے کوثر تو ددکار دیتا جائے گا نبی پاک کہن گے اللہ جی تے میری امت ہے فرمایا سونیا یہ تیری امت نہیں اے تیرے دشمن نے اللہ جی دشمن کیویں فرمایا تیرے جان تو بعد انہاں تیرے دین نو بگاڑیا تیرے دین وچ نویاں چیزاں پیدا کیتیاں یعنی انہاں نے تانوں خائن ثابت کیتا ہے تے آپ نواں دین بنایا ہے یعنی نواں دین اپنے کولوں بنایا ہے ہندا پکھے بھی نہیں ہن مسجداں چ ہن کیوں لائے نہیں میں کہ ثواب سمجھ کے نہیں لائے یہ سہولت ہے سہولت اور سنت چ فرق ہے عقل دا علاج کرواؤ گڈیاں بھی نہیں ہن سفر کیوں کر دے ہو بدبختہ سہولت ہے تو سنت سمجھ کے کرنا ہے تو ایک واری کہہ دے سنت نہیں گل ہی مک جائے اہیں تینوں کچھ کہیے ہی نہ تو کہنا سنت ہے صحابات الزام لگانا ہے مصطفیٰ الزام لگانا ہے حضرت جی آئیے بات مکمل کریے فرمایا پہلا نبی پاک صلی اللہ آمد مصطفیٰ مرحبا نعرہ لاؤ یار آمد مصطفیٰ کوئی جا کے کہے نا مولوی گستاخ ہے میں کہنا آمد مصطفیٰ مرحبا کیویں مرحبا نبی پاک دی سنت سینے لا کے مرحبا آمد مصطفیٰ رفع یدین کر کے مل کے بولو رفع یدین کر کے مرحبا آمد مصطفیٰ اچھی آمین کہہ کے مرحبا آمد مصطفیٰ سینے تے ہاتھ باندھ کے مرحبا آمد مصطفیٰ نبی پاک دی سنت اذان تو بعد درود پڑھ کے مرحبا آمد مصطفیٰ چہرے تے نبی دی سنت سجا کے مرحبا آمد مصطفیٰ ہاں مرحبا پہنا دیکھا کونا تک پہنچا کے مرحبا بیٹیاں دیکھا کونا تک پہنچا کے مرحبا ہاں آمد مصطفیٰ مرحبا سودی کاروبار بند کر کے مرحبا ہاں آمد مصطفیٰ غریباں نال پیار کر کے مرحبا آمد مصطفیٰ یتیماں نال پیار کر کے مرحبا آمد مصطفیٰ مسکینہ نال پیار کر کے مرحبا مل کے بولو آمد مصطفیٰ اے مرحبا لیا اے مرحبا چاہی دیئے جڑی تو بزاراں سب تو بری جگہ کیڑی ہے تے بزاراں کوئی عبادت ہوندی تو نک تیری عبادت ہی بازار چ شروع ہو کے بازار چ مک جاندی اسلام چ کنیاں عیداں نے کنیاں کیڑیاں عید الفطر اور عید الاضحیٰ حضرت ویکھو عید الفطر دا طریقہ حدیث کنیاں رکھتا نے تکبیراں کنیاں نے ایکسٹرا 12 تکبیراں نے پہلی رکعت 7 تے دوسری عید میلاد النبی دا لفظ کڈو ہاں ذرا
ਤਰੀਕਾ ਲੱਭੋ ਹਾਂ ਕਿਤੇ ਲਿਖਿਆ ਹੋਵੇ ਸਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਿਦੋਂ ਪੜ੍ਹੀ ਹੈ ਈਦ ਉਲ ਫਿਤਰ ਦਾ ਟਾਈਮ ਹਦੀਸ 'ਚ ਲਿਖਿਆ ਹੈ और लिखिया है ना ईद उल अज़हा दा टाइम हदीस लिखिया है तो ईद मिलादुन नबी दा के लिखिया है पढ़ो लिखो तहकीक करो आज मीडिया दा दौर है एक दुनिया सारी ग्लोबल विलेज बन चुकी है सर्च करो लिखो गूगल ते हर चीज सामने निकल के आ जाएगी हुण ते कोई छुपिया ही नहीं एक क्लिक ते बुखारी एक क्लिक ते मुस्लिम एक क्लिक ते इब्ने माजा एक क्लिक ते अबू दाऊद सारा जखीरा अहादीस एक क्लिक ते जमा हो गया फिर भी असी ना तहकीक करिए बात इंशाअल्लाह इत्थे खत्म करांगे बाकी इंशाअल्लाह जेड़े नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद दे मकसद ने फिर बयान करांगा अगला जुमा इंशाअल्लाह वफातुन नबी आखो सल्लल्लाहु वफातुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अजीम शान उनवान ते होएगा चूंकि वफात नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ऐब नहीं खूबी है जे ऐब हुंदा ते कदी कुरान दे विच अल्लाह इस्तेमाल करदा नहीं करदा इंशाअल्लाह अगले जुमे दे अंदर मुदल्लल मुलादुन नबी वफातुन नबी ते गुफ्तगू की जाएगी अहबाब भाई वक्त ते तशरीफ लैके आया करो अल्लाह पाक तुहाडा आना कबूल फरमाए इंशाअल्लाह हुण जेड़े 8-10 जुमे ने ना इंशाअल्लाह असी सीरत ते पढ़ांगे मौजज़ात मुस्तफ़ा बरकात मुस्तफ़ा अखलाक मुस्तफ़ा ठीक है गुस्सा मुस्तफ़ा साढ़े उस्ताद जी ने किताब लिखी उस मौजू ते दीगर इंशाअल्लाह उनवानात ते जुमे होंगे अहबाब वक्त ते तशरीफ लैके आया करो मैं देख रहे हैं माशाअल्लाह मजमे अंदर बड़े दोस्त अहबाब मोड़ एमनाबाद तो भाई अंसर मोहम्मदी साहब दीगर दोस्त अहबाब माशाअल्लाह दूर दराज तो तशरीफ लैके आए ने अल्लाह सब दा आना अपनी बारगाह अंदर कबूल फरमाए और जो कुछ सुनिया सुनाया अल्लाह पाक अमल दी तौफीक अता फरमाए अल्लाह दी जात जान दिए इस्लाह दी नीयत नाल जितनियां भी बातां कीतियां ने अल्लाह नू राजी करने वास्ते ते अपने भाइयों की इसलाह वास्ते अल्लाह तू राजी भी हो जा ते साडी इसलाह भी फरमा दे अल्लाह जे कोई कमी कुताई रह गई है ते अपनी रहमत नाल मुआफ फरमा दे वमा तौफीक